اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ اللہ پاک ہم سب کو ذوالحج کے مہینے میں زیادہ سے زیادہ عبادت اور سخاوت کی توفیق عطا فرمائے، تکبیرات پڑھنے کی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ اور دعا کرتے ہیں کہ جتنے حج پڑھنے کے لیے گئے ہیں، اللہ پاک سب کی حجوں کو قبول منظور فرمائے اور ہم سب کے نصیب میں بھی اللہ پاک سفر مدینہ لکھ دے اور بار بار لکھ دے۔ ہم اپنی مجبوریاں اپنے آقائے دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم کو سناتے ہیں اور عرض کرتے ہیں کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، وہ دن بھی آئے کہ ہم سب مل کے مدینے کو جائیں۔ تو جو عاشق تڑپ رہے ہیں در مصطفیٰ کی حاضری کے لیے، اللہ پاک ان کی تڑپ کو قبول منظور فرمائے۔ شاعر کیا لکھتا ہے؟ مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا، مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا، سد لو مدینے آقا کالی کملی والیا۔ مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا، سد لو مدینے آقا کالی کملی والیا۔ کون جا کے دسے سوہنے اللہ دے حبیب نوں، سد لو دوارے آقا دکھیا غریب نوں۔ کون جا کے دسے سوہنے اللہ دے حبیب نوں، سد لو دوارے آقا دکھیا غریب نوں۔ اینا ای میں سوچاں وچ روگ جندڑی نوں لا لیا، سد لو مدینے آقا کالی کملی والیا۔ ڈاڈھا میں غریب ہاں، کول میرے زر نہیں، اڈ کے میں کیویں آواں، نال میرے پر نہیں۔ ڈاڈھا میں غریب ہاں، کول میرے زر نہیں، اڈ کے میں کیویں آواں، نال میرے پر نہیں۔ تساں تے ہن ڈیرا میتھوں بڑی دور لا لیا، سد لو مدینے آقا کالی کملی والیا۔ جا کے کدی میں وی ویکھاں سبز گنبد دیاں ہریالیاں، فیر میں نیازی چماں روضے دیاں جالیاں۔ جا کے کدی میں وی ویکھاں سبز گنبد دیاں ہریالیاں، فیر میں نیازی چماں روضے دیاں جالیاں۔ رونا تے میں سارا اپنا شعراں وچ سنا لیا، سد لو مدینے آقا کالی کملی والیا۔ مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا، مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا، سد لو مدینے آقا کالی کملی والیا۔ آپ دے دیدار باجھوں دل نہیں لگدا، تیر جدائی والا نت سینے وجدا۔ آپ دے دیدار باجھوں دل نہیں لگدا، تیر جدائی والا نت سینے وجدا۔ اینا ای میں سوچاں وچ روگ جندڑی نوں لا لیا، سد لو مدینے آقا کالی کملی والیا۔ مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا، سد لو مدینے آقا کالی کملی والیا۔ آمین، آمین۔ ویڈیو اچھی لگے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب ضرور کریا کرو۔ تہاڈے سب دے تعاون دا بہت بہت شکریہ۔ جزاک اللہ، جزاک اللہ۔ اللہ پاک اجر عظیم عطا فرماوے۔ جزاک اللہ خیرا و احسن الجزا۔